اللہ نے رجا فرمایا تبارک اللہ دی جعل فی السماء بنائے ستارے بنائے فرمایا تبارک اللہ دی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا فرمایا بڑی جلد والی ذات جنہیں آسمان وچ برج بنائے جنہیں سورج بنایا چن بنایا اپنی پہچان کراں دے فرمایا تبارک اللہ دی نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا فرمایا بڑی برکت والی ہے میری ذات جن نے اپنے یار تے قرآن نازل کیتا جڑی برکت والی کتاب اپنی پہچان کرا دیا فرمایا توکل علی العزیز الرحیم الذی یما تحین تقوم وتقلبک فی الساجدین فرمایا میری یہ بھی پہچان نہ آؤ سمان بنائے زمین بنائی برج بنائے فرمایا میری پہچان نے سورج تے چند بنایا فرمایا میری پہچان میری ذات بڑی پروت والی ہے فرمایا کملی والی میرے بندے نو میری یہ بھی پہچان کرا دے اللہ بھی اراؤ زمین تکو فرمایا او رب جڑا ہر ویلے محمد چہرے ول ویکھدا رہندا ہے فرمایا کملی والے ساری دنیا رب والے ویکھے رب تک پئی تیرے والے فرمایا سنیا میری اکھ تیرے منہ تے رہندی ہے کیڑی جگہ جتھے اللہ دی اکھ کوئی نہیں اللہ دی وچا فرمایا جتھے جتھے میری اکھ ہے اوتھے تیرا منہ ہے جتھے جتھے تیرا منہ ہے اوتھے اوتھے میری اکھ ہے مکہ اے واہ دسنا جانا محمد رب کو اللہ نے ارشاد فرمایا بتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم فرمایا میں او رب جڑا ہر ویلے محمد دے مکھ ول ویکھدا رہندا ہے بات تھوڑی جی مشکل ہے میں تانوں آسان کر کے سمجھا لگا اگے اللہ نے ارشاد فرمایا بتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ اللہ نے فرمایا کملی والے میں تینوں سجدہ کرنے والے وچ بھی ویکھنا جدوں سجدہ کرنے والے تے دورہ کرنا ہے توجہ ہے سارے دی سبحان اللہ یا اللہ جڑا اونچا جے سبحان اللہ بولے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آ سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ جنے چوکے نال دا بیلی چوک کے جگا کے تے ہلا کے بولے سبحان اللہ ربا جڑا اس تو اونچا بولے اس سال پورا ٹپر رمضان شریف مدینے گزار کے آئے جڑا اس تو اونچا بولے اج رات سوئے تے خواب وچ کملی والا آئے سبحان اللہ جڑا اس تو اونچا بولے اج جاگ دے اماں سدے چ میلاد چ بیٹھے میلاد والے رسول دی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پھر ہولا بولے اونچا بولے جنہ لگے تسا کل کھادا نا سبحان اللہ ہاتھ چوکے بولو میں پتہ لگے جمعے جاگے دے نبی پاک دے لوکاں دے بیٹھا اللہ نے فرمایا کہ تو قبری والے سجدہ کرنے والے کا دورہ کرنا میں تینوں او دو بھی ویکھنا انہیں سجدہ کرنے والے کون ہیں تے دورہ کی سنو بعد مفسرین نے فرمایا
کہ نبی کریم تہجد دی نماز ویلے اٹھ کے مدینہ دی گلیاں چ پھر دے سن کہ میں دیکھا میرے صحابہ کے لیے سوتے تے نہیں میں تے انہاں نوں جگراتے نہیں آیا نبی پاک جدوں مدینہ دی گلیاں چ سہری ویلے پھر دے نے تے صحابہ دے قران پڑھن دی گلیاں چ انج آواز آوندی اے جویں شہد دیاں مکھیاں کٹھیاں ہو جان تے انہاں دے پھراں تے بن بناواں دی آواز آوندی سبحان اللہ کہ لگی والے دی اکھ نہیں لگدی نہیں لگدی رفیق تو تارے گندا رہو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہووے اس گھر دے سارے نہیں سوندے کون ہے تے والی گلی وچ پھردے نے تے اللہ فرماندا جدوں کملی والے تو صحابہ دے اندر پھردا ہونا نا اودوں میں تینوں ویکھدا ہونا پر ایتھے آ کے کچھ مفسرین نے فرمایا نہیں اس آیت دا اے مطلب نہیں حضرت ابن عباس قران مجید دے پہلے مفسر نبی پاک دے چاچا دے بیٹے صحابی رسول حبر الامہ او صحابی رسول جدے بارے مولا علی فرماندے نے کہ جدوں قران دی تفسیر کردا ہے انج لگدا ہے جویں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پیا ویکھدا ہے او ابن عباس فرماتے ہیں کہ اس آیت دا اے مطلب نہیں او فرماتے ہیں اس آیت دا مطلب اے وہ تکلو وقف الساجدین اللہ فرماتا ہے کملی والے جب سجدہ کرنے والے جب پھرنا ہے میں تینوں ویکھنا انہیں سجدہ کرنے والے کون ہیں آپ فرماتے ہیں اللہ نے پہلا سجدہ کرنے والا بابا آدم وہ دے متھے جو محمد دا نور رکھیا اللہ فرما جب تو آدم دے متھے جو وسیوں میں تینوں اودو بھی ویکھیا جب نوح علیہ السلام کو لائیوں اودو بھی ویکھیا ابراہیم کو لائیوں اوتھے بھی تینوں ویکھدا رہیا جب اسماعیل دی پشت وچ سونیا تیرا نور چمکیا اوتھے بھی میں تینوں ویکھیا جب ٹردا ٹردا عبد المطلب کو لائیوں اوتھے بھی ویکھیا عبداللہ دی پیشانی چ چمکیو اوتھے بھی ویکھیا تے اج آمینہ دی گودی چایا میں تینوں ایتھے بھی پیا ویکھنا سبحان اللہ آدم تو لے کے آمینہ تائی اللہ فرما سونیا جڑے جڑے سجدہ کرن والے چ تو بسدا رہیا میں سارے تے تینوں ویکھدا رہیا دودو چک والیو پتہ چلیا کہ آدم تو لے کے آمینہ پاک تک اللہ نے محمد دا نور بھیجے ہی ہونا وچ سی جنہاں وچ کوئی بابا جی سویرے بیرے تو دودھ لیا کے مائی صاحبہ نو دین تے کہن مائی صاحبہ یہ دودھ گرم کر لو تے مائی اس دودھ والے برتن کاڑنی جدے چ دودھ کھڑی دے اون 10 بار کلمہ پڑھ کے دھوے تے بابا جی پوچھن گے اینو کیوں کلمہ پڑھ پڑھ دھونی ہے تے مائی کہہ دی ہے دودھ رب دا نور ہوندا نا جڑے بھانڈے چ رکھنا اونوں ذرا پاک کر کے رکھا او دودھ چک دی مائی نو پتہ ہے جڑے بھانڈے چ دودھ رب دا نور رکھنا اونوں پاک کر کے رکھنا ہے تے رب نو نہیں سی پتہ میں اپنا نور محمد کیڑی ماں چ رکھوں گا سبحان اللہ ماں نو کنا کو پاک کیتا ہوے گا اج میرا دل کردا ہے میں تانوں پہلے نبی پاک دے ماں تے باپ دی شان سناواں پھر تانوں ملا سناواں سبحان اللہ ہر سال میں سنانا پر اس ماں کا اس ابو کا بھی ذکر کریے نا اس خاندان اس دادے کا بھی ذکر کریے نا جنہیں سانو میلاد والا رسول عطا کیتا ہے اس ویڑے کا ذکر کریے جڑے ویڑے چ میرا ماہی تشریف لے کے آیا آؤ نوجوانوں میں اس ماں کے باپ کی عظمت عرض کراں ایک دن نبی پاک نے پچھنے لگوائے اج نو حجامہ کہندے نا حجامہ کروانا اے اج کل حجامہ سینٹر بنے نے لوگ خون نکلواندے اس واسطے کہ خون نکلوایا جاندا ہے کہ بعض دفعہ انسان دے جسم وچ ضرورت تو زیادہ خون بن جاندا ہے خوراک زیادہ کھاون نال یا ویسے طبیعی طور تے او جڑا انسان کے خون جسم تے زیادہ ہو جائے او بلڈ پریشر دی وجہ بن دے او ہارٹ اٹیک دی وجہ بن دے او فالج دی وجہ بن دے انسان دے جسم وچ کٹ لگا کے اضافی خون نکالیا جاندا ہے تاکہ مقدار پوری رہے انسان بیماریاں تو بچ جائے لوگ اج ہی جمع کرن لگے نے میرے نبی نے 1500 سال پہلے علاج دس دتا نبی پاک نے پچھنے لگوائے حجامہ کروایا تے خون پاک نکلیا صحابہ نے خون نبی پاک دا ایک برتن چ اکٹھا کر لیا ایک صحابی رسول کھڑے انہاں دا نام ہے حضرت مالک بن سنان انہاں نے بلا کے نبی پاک نے فرمایا میرا خون لے جا تے کسی ایسی جگہ رکھ کے آ جتھے کسی دی نظر نہ پوے ہن صحابی رسول تلیاں تے خون مصطفیٰ لے کے جا رہے ہیں
ਦੁੱਧ ਚੱਕ ਵਾਲਿਓ। ਇਹ 15 ਸਦੀਆਂ ਗੁਜ਼ਰ ਗਈਆਂ, ਅੱਜ ਵੀ ਸਾਨੂੰ ਕੋਈ ਸੈਦ ਨਜ਼ਰ ਆਵੇ ਨਾ ਤੇ ਹੋਵੇ ਅਸਲੀ ਸੈਦ, ਤੇ ਅਸੀਂ ਉਹਦੇ ਕਦਮ ਵੀ ਚੁੰਮਣੇ ਆ ਤੇ ਹੱਥ ਵੀ ਚੁੰਮਣੇ। ਕਿਉਂ? ਇਹਦੇ ਵਿੱਚ ਨਬੀ ਦਾ ਖੂਨ ਹੈ। مطلب دی گل سمجھا لوا، پھر میں مطلب دی تقریر سنا وا گا۔ صلی اللہ علیہ وسلم دا خون لے کے صحابی تھوڑی دور گئے نا، خیال آیا میں تے رکھن آیا کتے رکھاں، اس طرح کر کے دائیں بائیں دیکھیا کوئی پاک جی جگہ ویکھا جے تے نبی دا خون پاک رکھ کے آواں، جدوں کوئی ایڈی پاک جگہ نہ ملدی تے خیال آیا کتے رکھاں کتے رکھاں کتے رکھاں۔ سبحان اللہ۔ ہن ایتھے میں تانوں ایک پریر دا نقطہ سناواں، غزالی زمان حضرت پیر سید احمد سید شہزاد قادمی رحمۃ اللہ علیہ، روحاں اسرائیل جب روح محمد لے کے گئے تے عرض کیتی، یا اللہ اے روح محمد بڑی پاک روح ہے، الیین وچ محمد دے نوکراں دی روحاں نے تے سجین وچ محمد دے بے ادباں تے گستاخاں دی روحاں نے، اے روح محمد نو کتے رکھاں؟ اللہ نے فرمایا اسرائیل میں ایڈی پاک جگہ کو بنائی نہیں جتھے محمد دی روح رکھی جائے، تے عرض کیتی کتے رکھاں؟ اللہ فرمایا جتھوں لے کے آیا نا اوتھے محمد رکھی جا سکتی ہے۔ ہن صحابی نو خیال آیا کہ خون محمد ہے، اینو کتھے رکھاں؟ ایڈی پاک جگہ تے تائیں پائے دیکھیا لندا چڑھدا دکھن پار تے کوئی ایڈی خاص جگہ نہ ملی، اے اس طرح کر کے نے صحابی نے گردن جھکائی میرے وال ویکھو تے بول کے کہن لگے او عشق دے مفتیہ، سبحان اللہ، تو فتوی دے میرے ماہی دا خون ہے کتھے رکھے آواں؟ ہن دودھ چک دے نوجوانوں تے قرب جواب تو آن والے ہو، جدوں عشق دے مفتی نے فتوا دیتا نا صحابی نے پتہ کی کیتا؟ اے اس طرح کر کے خون محمد والا پیالہ لگایا لبا دے نال، سبحان اللہ سبحان اللہ، تسی نہیں بولے سبحان اللہ سبحان اللہ۔ اج کرے سویرے اٹھ کے اپنے علاقے دے علماء کو پوچھو کہ شریعت وچ خون پینا جائز ہے؟ او کہن گے نہیں، پر نبی دے صحابی پی گئے، سبحان اللہ، بھائی پی گئے، کیوں پی گئے؟ ترجمہ کروا کے دیواں حضرت بابا بلھے شاہ کولوں، سبحان اللہ، تے مرشد چپ رہے تے جدا مرشد مولا علی اے او بولے سبحان اللہ، سبحان اللہ، ہاتھ ہاتھ جو کے بولے سبحان اللہ، سبحان اللہ۔ بابا بلھے شاہ نے نے جب فرمایا فرمایا فرمانے کی عشق کردا صدا اپنی مرضی تے کم نظر نہیں پوے گی، میرے آقا نے فرمایا تینوں کی لگتا مینوں نہیں پتا تو میرا خون پی آیا اج کیتی سنیا تیری پاک جگہ ہی نہیں ملی جتھے محمد خون رکھ دے آندا سونیا میں تہاڈا خون پی آیا، میرے آقا نے فرمایا لوگو کسے دنیا دے پرجا پھردا جنتی ویکھنا ہے اج کیتی چملی والے بھی کھا دے فرمایا مالک بن سلام ویکھ لو جا پھر جا جلدی ہے تو کچھ کرا لو صحابہ نے
मेरे नाल आके ए मेरे आका की मां सारे सजे हेलो नारा तकबीर सुने नारा नारा रिसाला नारा रिसाला नारा रिसाला नारा तकबीर नबी करीम दे दादा जी दा पुत्र कोई दिस तवज्जो भाई मेरे वाल सारे रखनी नबी करीम अलैहिस्सलाम दे दादा जी दा पुत्र कोई नहीं सी ते हुजूर दे खानदान दी ड्यूटी सी हाजियां नूं आबे जमजम पिलाना सुभान अल्लाह ए मेरे नबी दे खानदान दी अज़ल तो ड्यूटी लगी आ रही हमेशा तो इस्लाम दे पहले भी हाजी जिंदे काबे दा तवाफ करन आंदे सन उन्हां नूं पानी पिलाना क्योंकि उस दौर च पानी जल्दी नहीं मिलदा ते पानी पिलाण दी ड्यूटी नबी पाक दे खानदान दी सी मन्नत मन ले
اللہ نے بڑا پتر دیتا حارث، نوجوان اللہ نے حضرت عبد المطلب نو 10 پتر عطا کیتے، سبحان اللہ 10 پتر عطا کیتے، سب تو بڑا حارث تے سب تو چھوٹا عبد اللہ، سبحان اللہ سبحان اللہ، سارے تو سونا عبد اللہ سبحان اللہ، لاڈلا عبد اللہ، چھوٹا عبد اللہ تے باپ دی اکھیاں دا تارا عبد اللہ، اوتر یعقوب علیہ السلام دے 12 پتر سن تے وچوں ایک یوسف لاڈلا، ایتھے 10 پتر دے وچوں ایک عبد اللہ لاڈلا، سبحان اللہ 10 پتر ہو گئے، آپے زمزم دا کھواں بھی نکل آیا، ایک رات لیٹے تے ایک بندے نے خواب وچ آ کے آکھیا تو تے ساڈے نال وعدہ کیتا سی کہ 10 پتر دیتے تے ایک قربان کرے گا تے ہن اساں وعدہ پورا کیتا ہے تو بھی کر، نبی کریم دے دادا جی صبح اٹھے تے یاد آیا میں تے کعبے وچ کھلو کے وعدہ کیتا سی 10 پتر ہون گے تے ایک قربان کراں گا، اسے ویلے اپنے 10 پتراں نوں بلا کے نہ تے سامنے کھلار کے آکھیا بیٹا تہاڈے پیدا ہون تو پہلے میں رب نال وعدہ کیتا سی کہ جے رب مینوں 10 پتر دے گا تے ایک پتر دی راہ وچ قربان کر دیواں گا، 10 پتراں نے گردن جھکا کے عرض کیتی ابا جی جدے دل کر تے گردن تے چھری پیا دے دس کی حاضر ہاں، سبحان اللہ آپ نے فرمایا میں کسے تے ظلم نہیں کرنا، قران دا وی کراں گا، جدا نام نکلیا اونوں قربان کراں گا، آپ نے قران دادی کیتی تے نام حضرت عبداللہ دا نکل آیا، نبی پاک دے ابو جی دا، سبحان اللہ تسی سبحان اللہ گھر جا کے بس، سبحان اللہ اجے مست نہ ہو جے گل شروع ہوئی ہے، سبحان اللہ اے میں بڑی دور تک لے کے جانا انشاءاللہ، سبحان اللہ نبی پاک دے عبداللہ باپ دا جدو نام نکلیا نا حضور دے دادا جی نے اپنے پتر نو نال لیا چھری نال لئی تے او جڑی مکے دے باہر قربان گاہ سی نا جتھے جانور ذبح کردے سن اللہ دے نام تے اس قربان جا کے عبداللہ دی گردن تے چھری رکھی نا تے پھپھیاں بھی آ گئیاں بہناں بھی آ گئیاں چاچیاں تائیاں بھی آ گئیاں انہاں نے آکھیا عبدالمطلب تیرا معاملہ رب نال، سبحان اللہ اساں اپنا پتر اپنا بھتیجا اپنا پوترا اپنا دوترا ذبح نہیں ہون دینا، تیرا معاملہ رب نال، حضرت عبدالمطلب نے فرمایا میرا معاملہ رب نال آئی ہے کہ میں پتر ذبح کرنا ہے کہ وادی عبداللہ دی آئی میں ذبح کراں گا لاڈلا پتر ذبح کراں گا، انہاں سارے عرب والے آکھیا عبدالمطلب جے تو پتر ذبح کرن لگ پیو تے اے رواج بن جائے گا کون پتر رب دی بارگاہ وچ ذبح کرے گا، آکھیا پھر کی کریے، آکھیا او جڑی عرب دے اندر اک کہنا اک نجومی عورت ہے نا اودے کول فیصلہ کرانے ہاں جڑا فیصلہ او کرے گی او سارے نوں منظور ہوے گا، حضرت عبدالمطلب نے اپنے پتر نال لے مکے تے سارے چودھری نال لے اس عورت کو چلے گئے سارا معاملہ نو دسیا، انہیں آکھیا فیصلہ میں کراں گی تے منظور کرو گے، انہاں آکھیا کراں گے، انہیں آکھیا دسو اگر کو تہاڈے مکے دے اندر یا عرب دے اندر ایک بندہ دوسرے نو قتل کر دے وے تے صلح کرنی ہووے تے دیت دے اندر کتنے پیسے دے دیو، انہاں آکھیا 10 اونٹ دینے ہیں تے پھر صلح ہوندی، انہیں آکھیا 10 اونٹ لیا، 10 اونٹ لیا تے ایک پاسے 10 اونٹ تے ایک پاسے حضرت عبداللہ نو کھڑا کیتا گیا، سبحان اللہ انہیں آکھیا دو کاغذ دیاں پرچیاں تے ایک تے عبداللہ دا نام لکھو تے ایک تے اونٹ لکھو، قران دا ذکر انہیں کورا اندازی کی تھی تے کورا حضرت عبداللہ دے نام دا نکلیا، انہیں آکھیا 10 دی جگہ 20 اونٹ کر دیو، حضرت عبدالمطلب نے 20 اونٹ کر دیتے، انہیں آکھیا پھر کورا اندازی کرو، پھر کورا اندازی کی تھی نام حضرت عبداللہ دا نکلیا، انہیں آکھیا 10 اونٹ ہور بتا دیو، اونٹ ہو گئے 30، انہیں آکھیا پھر کورا اندازی کرو، پھر کی تھی پھر عبداللہ دا نام نکلیا، انہیں آکھیا 10 اونٹ ہور بتاؤ، اونٹ ہو گئے 40، انہیں آکھیا پھر کورا اندازی کرو، پھر کی تھی پھر عبداللہ دا نام نکلیا، انہیں آکھیا 10 اونٹ عبدالمطلب ہور لیا، آپ نے 50 اونٹ کر دیتے، پھر قرآن دادی کی تھی، پھر نام عبداللہ دا، پھر 10 اونٹ بدائے، پھر قرآن دادی، اس طرح 10 بار قرآن دادی کی تھی، اونٹ ہو گئے 100، انہیں آکھیا قرآن دادی کرو، قرآن دادی کی تھی، تے قرآن نکلیا اونٹاں دے نام دا، انہیں آکھیا 100 اونٹ دبا کرو تے عبداللہ نو گھر لے لے، حضرت عبدالمطلب فرمان لگے بی بی میری تسلی نہیں ہوئی قرآن دادی پھر کرو، پھر کی تھی پھر اونٹاں دا نام نکلیا، حضرت عبدالمطلب میرے نبی دے دادا جی اڑے حوصلے والے تے تبکر والے فرمان لگے تسلی نہیں ہوئی پھر کرو، تیسری واری قرآن دادی کیتی گئی تے نام پھر اونٹاں دا نکلیا،
عورت نے آخیا رب کی آئی مرضی ہے 100 اونٹ ذبح کرو تو عبداللہ نو کر لے جاؤ. نبی کریم علیہ السلام دے دادا جی دی تسلی ہو گئی پتر نو گھر لے آئے. 100 اونٹ ذبح کیتا اس دور دے اندر سارے عرب دی دعوت کیتی. آپ نے فرمایا کو جانور بھی بھکھا نہ جاوے. جنگل دے پرندیاں تے درندیاں نو بھی وہ گوشت کھلایا گیا. 100 اونٹ کھانا کو تھوڑا نہیں سی اس دور چ عرب وچ. 100 اونٹ ذبح کیتا پورے عرب دے اندر شور مچ گیا کہ باپ انج دا بھی جن پتر اُتے 100 اونٹ قربان کر دتا. آو گل سی کہ جدی وجہ تو حضرت عبداللہ پورے عرب چ مشہور ہو گئے. سارے عرب دے اندر حضرت عبداللہ مشہور ہو گئے. بڑے بڑے بادشاہ نے اپنی بیٹیاں پیش کیتیاں حضرت عبداللہ نو رشتہ بھیجیا پر حضرت عبدالمطلب کسی دا رشتہ قبول نہیں کر دے. حضرت عبداللہ ہن گل سناما. سبحان اللہ صدقے جاواں. سبحان اللہ سبحان اللہ. جوان میرے کان وچ کہہ کے کہ اج ماں دی شان سنائیو تے ماں دی وی سناواں گا پر میرا دل کردا ہے ماں اس دی شان سناواں جڑی نبی دی ماں ہے. سبحان اللہ. ساروں پتہ لگے ماں دی شان ہے کی ہے ماما دا ادب کی ہے. نوجوانوں درم کے شام دے یہودیاں نے اپنی کتاباں دے اندر پڑھیا کہ جس دن نبی آخری دے اپا جی پیدا ہونے میں یہودیاں دے کول حضرت یحییٰ علیہ السلام دا کرتا ہے اوتے جوتا دا خون ٹپکے گا. یہودیاں نے فرمایا لایا اسی اپا بھی پیدا نہیں ہون دے نا جتے وچ آخری نبی پیدا ہوے گا. ادھر حضرت عبداللہ پیدا ہوئے ادھر ان کے شام دے اندر یہودیاں پر جڑا حضرت یحییٰ دا جوتا مبارک اوتے جو خون ਕੀ ਰਾਤ ਦੇ ਵੇਲੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੱਛੀ ਤੇ ਮਦਰੀ ਇਕੱਠੇ ਬੈਠ ਗਏ
فرمایا ایک اسماعیل ذبیح اللہ تے ایک میرے والد حضرت عبداللہ ذبیح اللہ نے فرمایا او بھی اللہ واسطے ذبح ہوئے تے اے بھی اللہ واسطے ذبح ہون لئی تیار ہوئے فرمایا میں دو ذبیحاں دا پتر ہاں ایک اسماعیل نبی دا تے ایک حضرت عبداللہ دا اے دوویں شخص ایسے نے جڑے اللہ واسطے باپ نے ذبح کرن واسطے کھڑے پر اللہ نے اپنی حکمت عملی تے اپنی حکمت نال بچالے گرامی قدر حضرات نبی پاک دی امی تے ابو دا نکاح پڑھیا گیا دودھ چک والے سچی دسیو او جڑی بارات دا دولہا عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتہ ہی بن کے آئے ہون گے نکاح پڑھیا گیا تین دن مکی مدینے رہے تے تین دن دے بعد جدو برات مکے آئی نا تے سیدہ آمینہ دلہن بن کے مکے آئی نا آپ فرما دیا کہ میں حیران ہوں کہ جس گھر جو آئی نا وہ بھی سردارہ کا گھر ہے پر جس گھر میں جائیں وہ تے کائنات اتنا معزز گھرانہ ہے کہ جنہ دی گلی جو لوگ گردن تے نگاہ چھکا کے ادب نال گزر دے نے کیوں کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین میرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین نوجوان جڑ ویلے حضرت عبداللہ فرماندے ہوئے آمنہ نو دیکھیا کہ میں اللہ نے شکر ادا کیتا کہ عفت طہارت پاکیزگی دی تاجدار آمینہ اللہ نے میرے حصے چ رکھی سی تے آمینہ فرما دیا جدو میں عبداللہ نو ویکھیا تے اتنا حسین نوجوان یاد رکھیا نبی پاک دے ابو جی فرما دے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا سبحان اللہ پوچھا جی اونج تے اونج کیویں سونا فرمایا ایک ہاشمی اونج سونا ایک متھے چ محمد دا نور چمک رہے ہو جس امام سیوطی فرماتے ہیں جس دن نبی پاک دی امی تے ابو دا نکاح ہویا اس دن مکے دیا 300 عورتاں مر گئیاں جڑی حضرت عبداللہ نے شادی کرنا چاہتی گیا سن آپ فرماتے ہیں کئی 100 عورتوں کے دماغی توازن بگڑ کے پاگل ہو کے جنگل سے نکل گئیاں جڑی حضرت عبداللہ نے شادی کرنا چاہتی گیا سن مینوں سچی دسیو وہ مقدرہ تے ناز نہ سی کہ سامنے نہ کر دیو نوجوان دن بھی خوشی ہیں راتاں بھی خوشی ہیں نوجوان جڑ وچ شادی دے 6 مہینے گزر گئے نبی کریم دے دادا جی کدے نہ کرے آئے فرمایا عبداللہ میرا پتر تو بڑا لاڈلا ہے پر میرا دل کردا کاروبار بھی کرو اب کی بی بابا حکم اوی فرمایا بیٹا تجارت دا قافلہ بن کے شام جا رہے ہیں میرا دل کردا قافلہ تسی لے کے جاؤ حضرت عبداللہ تیار ہو گئے سیدہ آمینہ پتہ چلے آپ رونے لگے پئی ہوں حضرت عبداللہ نے فرمایا آمینہ رونا میرے نام سے بھی میرے نام
اس شدت دا بخار ہے اس بخار دی حالت دے اندر حضرت عبداللہ 25 سال دی جوانی دے اندر نو جوان شادی دے دن نہیں دے بعد آپ مدینے دے فوت ہو گئے مدینے والے نے مدینے قبر بنا دی تھی ادھر سیدہ آمنہ پیوں بھی کر دی آنے جڑ میرے خبر مچ دے اندر پہنچ گئی مکے چکو رہا ہوں مچ گیا سیدہ آمنہ کوئی خبر نہیں ایک دے نبی پاک دے داتا جی روزیاں گھر آئے چلے حضرت کے فرمان لگے بیٹی آمنہ صبر کرنا بابا کا در شبر کراؤں فرمانیاں کھلے جاؤں کونو یارے آؤں یا بکری اندر ناکر جنہیں سر دیا سر جے آؤں فرمایا بیٹی آمین آؤں شبر کرنا آئیں گنیوں نے کام کرنی وقت اللہ دنیا چھٹل گرا آئیں سندے اب سلطانے آؤں نہ کوئی آئیں سیدہ آمین کی خبر کبیوں سے ہو جائے آؤں اٹھ کے دنہ بھی رنگی آؤں رات بھی I'm gonna get you.
اپنے ویڑے سے پھر نہیں آدھے جڑا پتھر میرے قدموں کے تھلے آدھے وہ مینا چبتا ہی نہیں قدم رکھنے پتھر پگھل کے مول بن جاتا ہے پتھروں کی پتھر بول کے کہنے لگا آمینا حیران نہ ہو پتھر پگھلتے ویکھے تے نہیں تے کدے پتھر بھی پگھلے نے تے میں پڑھا قرآن کے پگھل دینا سبحان اللہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ یار دودھ چکھوا لیو رات اجے پونے تین ہوئے نے انج میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہا جنہاں نوں سرکار مل دے جنا ایسے ویلے ہی ملدے میرے آقا دے ملن دا ویلا جی بڑے خوش بخت ہو اس ویلے بیٹھے ہو جدو سرکار ملدے ہن سنیے قرآن پتھر کیویں پگھلدے نے پڑھا قرآن جا کے سبحان اللہ تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا جنے جوان بیٹھے ہو چکو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا وہ ان من الحجارۃ لما يتفجر منه الانهار وان من عالم لا يشقق فيخرج منه الماء وان منها ما يهبط من خشية الله پتھر پگھل جاندے تے پھٹ جاندے مینوں سچی دسیو او دودھ چکوا لیو میں قرآن دی کوئی آیت پڑھ کے تمہیں گل سمجھاواں اللہ نے قرآن چ فرمایا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرَ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ اللہ فرماندا اساں داؤد علیہ السلام دے اُتے فضل کیتا او لوہے نو ہتھ لگاندے سن تے وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ اللہ فرماندا لوہا پگھل کے موم بن جاتا سی سچی دسیو نوجوانوں او جدے اُتے رب فضل کرے او لوہے نو ہتھ لگاوے تے لوہا پگھل جاندا اے تے اس ماں دے قدماں تھلے پتھر نہ پگھلن جدے وچ رب دا سارا ہی فضل پیا وسدا اے سبحان اللہ جدے وچ فضل وسدا اے نالے پتھر پگھل دے نالے پتھر پگھل کے دسنا چاہندے نے او نبی آن والے جنے پتھر تو کلمے پڑھا لینے نالے پتھر بول کے کہندے نے او آن والے او آن والے او آن والے او پتھر تو کلمے پڑھا جان جائے سکیا خجرورا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تکبیر نعرہ حیدر
تقریر کر کے تھوڑے پنڈ دے قریب سہاری سہاری ہاں سہاری میں تقریر کر کے آیا تے انہاں نے اینی سبحان اللہ کی آ شعر میں اوتھے پڑھیا انہاں تے میں لگا لکھے پڑھیا تے تسی تے نے سمو مکھ بنو